بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا بُشِّرَ أَحَدٌ بِالْأُنْثَىٰ ظل وجهه مسودا وهو كظيم قال النبي صلى الله عليه وسلم من كان له ثلاث بنات فصبر عليهن وأطعمهن وسقاهن وكساهن كن له حجابا يوم القيامة ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکدائی شہنشاہی اس مالک حقیقی واسطے جو پوری کائنات دا اکیلا خالق اکیلا مالک اکیلا رازق جس تو علاوہ کوئی خالق نہیں کوئی مالک نہیں کوئی رازق نہیں بے شمار بے حد و حساب درود و سلام امام کائنات امام الانبیاء امام اعظم مرشد اعظم رہبر اعظم پیر طریقت رہبر شریعت حکیم الامت اعلیٰ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالت اج دا اے تبلیغی اصلاحی پروگرام ساڑھے پیارے بھائی حافظ ابو سفیان صاحب
اللہ ذل جلال والاکرام نے انہوں نے بیٹی دی نعمت نال نوازے ہیں، اور اس خوشی دے موقع تے انہوں نے تبلیغی پروگرام سجایا ہے تے معاملہ الٹے ساڑھے عام بیٹے پیدا ہون سنی وہابی سارے راضی ہوندے نے اور دعوتاں کردے نے پروگرام کردے نے، تھوڑے لوگ نے جڑے بیٹیاں دی خوشی دا بھی اظہار کردے نے۔ اللہ ذل جلال والاکرام ساڑھے اس بھائی دیاں بیٹیاں نو بھی نیک بنائے، اور اللہ پاک نے انہوں نے ایک بیٹا دیتا ہے، اس دی کو طبیعت خراب ہے، اللہ اس بچے نے مکمل شفا عطا فرما دے، اللہ پاک انہوں نے برکتاں عطا فرمائے۔ قرآن پاک دا اس وقت تسا احباب دے سامنے جو مقام میں تلاوت کیتا ہے میں نے پھر دے دیا، اس آیت دے اندر اللہ ذل جلال والاکرام نے بیٹیاں دے ہی متعلق میں نو دونوں آگاہ فرمایا ہے، اور میں انشاءاللہ چونکہ حافظ صاحب نو اللہ نے بیٹی عطا فرمائی ہے، اور میرا دل کردا ہے کہ اس مناسبت دے نال بیٹی دی ہی عظمت نو بیان کیتا جائے، اور رسمن نہیں قرآن و حدیث دے دلائل دے نال مزین کر کے اس عنوان نو بیان کیتا جائے۔ ساڑھے معاشرے اندر تھوڑے لوگ نے جڑے بیٹیاں نال محبت کردے نے، اج دا مسلمان معاشرہ بھی بیٹیاں تو بڑی نفرت کردا ہے۔ تواڈے ملک اندر آئے دن بیٹیاں دی وجہ تو ماواں قتل ہو رہی نے، طلاق دی کئی ایک وجوہات وچوں ایک بہت بڑی وجہ یہ بھی بن جاندی ہے ساڑھے معاشرے اندر کہ بی بی تیاں کیوں جمدی پئی ہے۔ ساڑھے معاشرے دے اندر جڑی نو کول بیٹے نے ان دا مقام تے شان کو کارج وکھرا ہی ہے، تے جندے کول تیاں نے او نو بچاری ساس سورے تو منہ لکان دی پھر دی ہے۔ کوئی بیٹی قتل کر رہا ہے تے کوئی بیوی نو اللہ ذل جلال والاکرام دی مقدس کتاب قرآن پاک دا مطالعہ کریے تے بیٹیاں تو نفرت کرنا اہل حدیث دا کام نہیں، مسلمان دا کام نہیں، اللہ پاک دا قرآن کہندا ہے تے مشرکاں دا کام ہے۔ بار جڑے دوست بیٹھے نے اگر ناراض نہ ہو تو پاجی تسی اندر تشریف لائے، اللہ تانوں جزائے خیر دے، اندر جگہ بھی ہے وے، تسی جڑے بیٹھے ہو قریب آجو کو میرے آپ کڑا سیاسی جلسہ ہے بھی ووٹ وکھانے نے، بزرگ جتھے بیٹھے نے بیٹھے رہن، تسی بیٹا تو بھی اگے آ جا، بیٹو تسی بھی تھوڑا جا اگے آ جاؤ، خلا پر کرو بچو، اے نبی پاک نے نا منع فرمایا ہے، علماء بیٹھے نے پوچھیا جا سکتا ہے، دین دی مجلس وچ خلا نہیں ہونا چاہیے دا۔ میرے لیے سعادت ہے جماعت دے جید علماء کرام جلوہ افروز نے، مولانا سمیع اللہ صاحب ویسے ہے بھی اے میرے علاقے دے نے تے میں انہاں دے علاقے دا، ہونے تقریر تو بعد دسانگے بھی یہ میرے علاقے دے کیویں نے تے میں انہاں دے علاقے دا کیویں۔ مولانا عبدالجبار ڈوگر صاحب، بھائی عبدالجبار بیٹو صاحب ماشاءاللہ چاڑ کے تو بھائی عامر صاحب دوست تشریف لے آئے نے، اللہ انہاں دی بھی اور تواڈی بھی محبت نو قبول فرمائے۔ تسی بس تھوڑی جی توجہ کرنی ہے،
یہ کئی دفعہ تجربہ ہویا ہے کہ جس علاقے وچ کو کسی پنڈ وچ یا کسی جگہ تے خطیب پہلے نہ گیا ہوئے لوگ ششو پنج وچ رہندے نے پتہ نہیں مولوی کرنا کی ہے یہ دل وچ وہم جہا رہندا ہے تسی انشاءاللہ کو 15-20 منٹ مینوں دیو پھر میں دیکھ لاں گا بھی اگلے کو آدھا گھنٹہ تسی مینوں دیندے ہو کہ نہیں دیندے ہو اس حساب نال انشاءاللہ گفتگو ہوئے گی توجہ کرنا میرے والے بیٹیاں تو نفرت کرنا مومن تے مسلمان دا کام نہیں مشرکان دا کام ہے اور قرآن پاک نے پیغمبر رحمت دی آمد تو پہلے دے منظر بیان کیتے نے آؤ بلا تمہید باتانو قرآن و حدیث دی روشنی دے اندر سنے آجے سمجھے آجے اللہ کو دعا ہے مولا کریم اپنی رحمت دے نال میں نو شرح صدر دے نال حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے یار شئی کمزور ہے کی کر ٹیپ ہے تو کیمرے والے کو ہوندی سپیکر ہی ٹھلا ہو گیا ایک منٹ مولوی ہاں ٹھیک شفاق بندہ سیانا نکلے ہیں شیخ صاحب آجو آجو ٹیپ ہے آجو اللہ تنہوں برکت دے جزاک اللہ چلو بس ہم نہیں جاندہ کدھر جزاک اللہ بھائی جان جزاکم اللہ خیر اللہ پاک نے منظر کافران دا بیان کیتا ہے مشرکین مکہ دا بیان کیتا ہے جڑے لوگ بیٹیاں نو زندہ درگور کر دے سن یا بیٹیاں نو قتل کر دے سن آؤ دل لا کے قرآن سن دے جایا جے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدٌ بِالْأُنثَىٰ ظل وجهه مسودا وهو كظيم قرآن پاک دے نا اے پہلے الفاظ نو میں تو انہوں سمجھانے نے تے سمجھے آجے تے تھوڑی جی توجہ دے آجے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدٌ بِالْأُنثَىٰ فرمایا نا مکے والے انہوں جدوں بیٹی دی خوش خبری سنائی جاندی اذا بشر احد بالانثى اینا جو کسے نو بیٹی دی خوش خبری سنائی جاندی میں اگے جا کے بیان کراں گا دلائل دیاں گا کہ بیٹی دا مقام کی ہے اے جڑا لفظ ہے نا ایک دلیل ہے بس انہوں یاد رکھیا جائے اگے جا کے تو انہوں دوبارہ یاد کرواواں گا کڑی نال کڑی ملا کے بیٹیاں پیدا ہون دے اللہ پاک دا قرآن کہندا ہے لوگو اللہ پاک والوں خوش خبریاں آ گئیاں دے بیٹیاں پیدا ہون دے اللہ پاک والوں خوش خبریاں نے خوش خبریاں قرآن دی آیت مبارکہ تے غور کرنا فرمایا مکے دے نا مشرکانوں جدو کسے نو اللہ پاک بیٹی دی خوش خبری عطا کر دے دینا دے چہریاں دے رنگ اڑ جاندے اینا دے چہرے سے آؤ جاندے پریشانیاں اینا دے چہریاں تے چھا جاندیاں ذلت اینا دے چہرے تے چھا جاندی اور بے کے بیٹیاں دے قتل دے پروگرام بنان دے اینا بیٹیاں نو زندہ درگور کرن دے پروگرام بنان دے اینا بیٹیاں نو قتل کرن دے پروگرام بنان دے اللہ ذوالجلال نے اس اجڑی ہوئی زمین نو ظلمات نال پری ہوئی زمین نو جدو آباد کیتا ہے آمنہ دے لال دی نبوت دے نال اپنی مقدس کتاب قرآن پاک دے نور دے نال جدو آمنہ دے لال آئے آکے لوگاں نو جتھے لوگاں دیاں اور برائیاں دا
سدے باب کیتا ہے، شرک تو روکے ہے، بدعات تو روکے ہے، بے حیائی تو روکے ہے، شراب تو روکے ہے، جوے تو روکے ہے، زنا تو روکے ہے۔ اتھے مدنی کریم نے آ کے اللہ دے احکام سنائے نے کہ لوگوں بیٹیاں تو نفرت نہیں کرنی بلکہ بیٹیاں نو سینے نہ لگانا ہے، بیٹیاں نو سینے نہ لگانا ہے۔ اللہ ذوالجلال نے آمنہ دے لال دے سینے تے قرآن پاک نازل فرمایا، فرمایا لوگوں بیٹیاں ہون تے اللہ لوگ خوش خبریاں نے، بیٹیاں دے مکے دے کافراں وانگو قتل دے پروگرام نہیں بنانے، بیٹیاں تو نفرت نہیں کرنی۔ اور اس آیت دی تفسیر دے اندر علامہ ابن قیم رحمت اللہ علیہ نے قول نقل کیتا ہے، فرماتے نے لوگوں جڑا بیٹیاں دی خوشی کرتا ہے اللہ بیٹا دیتا ہے تے مبارک باد۔ اب بیٹا رب دیتا ہے نا، حاجی نمازی مولوی وہابی سنی سارے مٹھیائیاں ونیاں جا رہی نے، مبارک باداں لئیاں تے دیتیاں جا رہی نے، پروگرام نے علماء نے دعوتاں نے نانکے داد کے پیک کے سورے آنڈی گوانڈی ہر پاسوں دعوتاں تے مبارک باداں تے مٹھیائیاں۔ بیٹی پیدا ہوئے تے کوئی مبارک باد دین نو تیار نہیں، کوئی مبارک باد لین نو تیار نہیں۔ بیٹی پیدا ہوئے کوئی بیٹیاں دی دعوت کرن نو تیار نہیں۔ میں تجربہ کیتا ہے بڑے بڑے مذہبی لوگ بیٹیاں دے عقیقے ہی نہیں کر دے، بیٹیاں دے عقیقے، بیٹیاں دے جلسے، بیٹیاں دی دعوتاں، بیٹیاں دے پروگرام، بیٹیاں دی مبارکباد۔ بیٹی پیدا ہوئی ہے تے کوئی مبارکباد نہیں بلکہ افسوس دا منظر بنا دیندے نے، جڑا ہوندہ ہے مبارکباد نہیں دینا آندہ بلکہ دلہ سے دینا آندہ۔ علامہ ابن قیم اس آیت دی تفسیر دے اندر لکھ دینے لوگوں جڑا بیٹیاں دی خوشی کردہ ہے تے بیٹیاں دی خوشی نہیں کردہ انہوں کوئی حق نہیں، بیٹیاں دی خوشی کرے انہوں کوئی حق نہیں، بیٹیاں دا عقیقہ کرے، بیٹیاں دی دعوت کرے، بیٹیاں دی مبارکباد لوے تے دوے۔ کیوں؟ اللہ ذوالجلال نے انہوں بیٹا دیتا ہے، اپنی نعمت دیتی ہے، ایک نعمت تے راضی ہوندہ ہے، ایک نعمت تے خوش ہوندہ ہے۔ رب نے دوجی نعمت دیتی ہے ہوندہ انکار کیوں کرنا ہے؟ اس دوجی نعمت نے شکریہ کیوں کرنا ہے؟ یا دعا نعمتاں تے شکر کر، دعا نعمتاں تے مبارکباد دیتے لے۔ اور یارو ایک گل سنے آنجے، بیٹی بھی اللہ دی نعمت تے بیٹے بھی اللہ دی نعمت نے۔ ساڑھے ہیں گل مشہور ہے، پتہ نہیں کتھوں مشہور ہوئی ہے کہ بیٹا نعمت ہے تے بیٹی رحمت ہے۔ ایک گل مشہور ہے نا، ہم سنیے، بیٹا نعمت تے بیٹی رحمت۔ ایک خطیبانہ جملے نے، قرآن و حدیث اس دی تائید نہیں جے کردہ، قرآن و حدیث دے دلائل جدو جمع کریے پھر بات ثابت ہوندی ہے کہ بیٹا بھی اللہ دی نعمت ہے، بیٹی بھی اللہ دی نعمت ہے، بیٹا بھی اللہ دی رحمت ہے، بیٹی بھی اللہ دی رحمت ہے۔ اللہ دی ایک نعمت راضی ہونے دوجی نعمت بھی راضی ہویا کر، یعنی بیٹیاں دیواراں بھی مبارکباد لیا کر تے دیتی کر، بیٹیاں دیواراں بھی ہوئے دعوتاں کریا کر، حقیقے کریں کر۔ اور بیٹی اللہ دا ایڈا وڈا انعام ہے، ایڈا وڈا انعام ہے۔ اللہ ذوالجلال نے زیادہ نبیانو بیٹے نہیں عطا کیتے، زیادہ نبیانو اللہ پاک نے بیٹیاں دا باپ بنایا۔ بیٹی اللہ دی نعمت نہ ہوندی، بیٹی اللہ دی رحمت نہ ہوندی، بیٹی اللہ دا انعام تے فضل تے مہربانی نہ ہوندی۔ اللہ کدے بھی نبیاں نو زیادہ بیٹیاں نہ عطا کر دے، اللہ نبیاں نو زیادہ بیٹے نہ، زیادہ بیٹیاں نہ عطا کر دے، بلکہ بیٹے عطا کر دے۔ بیٹے امام یعقوب رحمت اللہ علیہ ابو یوسف انہ دی کنیت دے
انہوں اللہ پاک نے 5 یا غالباً 7 بیٹیاں یکے بعد دیگر عطا فرمائیاں تے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ انہاں دے گھری آندے نے آکے کہندے نے اصبر ابا یوسف الانبیاء کانوا آباء بناتن دو سارے نا ادھر ہی بہندے جاندے نے یا تے میں کرسی انج کر لینا یا تھوڑے جو تسی اٹھ کے ادھر آ جاؤ کو کم برابر کریے او میں ادھر وینا تے کوئی بھی نہیں سارے ادھر بیٹھے جائیں دروازہ چھڑ دو تے تھے کوئی آ جاؤ سامنے جے ناراض نہ ہو تو میں نے تو بندے ڈاڈے جے لگ دے زیادہ ڈوگر نے تھے ہاں جی اچھا سارے ساری ہیں ماشاءاللہ مہربانی جی تہاڈی وہ میں ادھر وینا بھی بندے دا ادھر بیٹھے نے دو ادھر میں اللہ تو نے جزائے خیر دے جی تسی گل من لئیے بھابیاں تو ڈر ڈر بھی لگتا ہے اللہ توڑے مال جان اندر ایمان اندر برکت فرمائے اللہ توڑا آنا قبول فرما لے اصل میرا دل کردہ ہے بھی بس کو کتے مجمع ٹک کے بہ جائے نا توجہ ہو جائے تو پھر میں تو انال کو 15-20 منٹ گلاں کو کرنی ہے 2-4 ایتاں سناونی ہے تو انہوں تے 2-4 ہی میں حدیثاں سنانیاں نے جے کتے صحابے چاہ گئے تو پھر شعر بھی پڑھ دیں گے شعر پڑھن دی مولانا عبدالجبار صاحب اجازت ہے تھے سمسام دے جی انشاءاللہ میں اگے ہی اپنے بابیاں دا کلام زیادہ پڑھنا میں دوجیاں دے گھٹ ہی پڑھنا میں نو اپنے بابیاں نال پیار ہے اپنے دا کلام بہتا پڑھی دا لو جی تھوڑی جی توجہ کرے آجے امام یعقوب نو اللہ ذوالجلال نے 5 یا 7 بیٹیاں عطا فرمائی اب اینا دے گھری آندے نے امام احمد بن حنبل اس وقت دے نا اینا دے پائے دے عالم ہے ہم اثر ہم پلہ عالم ہے اینا دے گھرے آکے کہندے نے اصبر ابا یوسف الانبیاء کانوا آبا فرمایا ہے امام ابو یوسف صبر کریں اللہ ذوالجلال جے تینوں بیٹیاں دیتی جا رہے ہیں کیوں صبر کیوں کرنا ہے نال دلیل دیتی ہے کہ اللہ ذوالجلال نے زیادہ نبیاں نو بیٹے نہیں دیتے بلکہ رب نے زیادہ نبیاں نو بیٹیاں دیتیاں نے میں دینج کر کے جملہ کہہ دیں اب اے رب اپنے پیاریاں نو زیادہ بیٹیاں دیندہ ہے رب نو اللہ نو نا اپنی زمین تے سب تو زیادہ پیارے نے تے نبیاں دی جماعت رسولان دی جماعت تے رب نے اپنی پیاری جماعت نو زیادہ بیٹیاں تا فرمائیاں نے اے پتران دی فوج دیتی حضرت یعقوب نو نریائی تیاں دیتیاں لوت محبوب نو اے تیاں تے پتر دیتے حضرت ایوب نو کئیاں نو دیتا کچھ نہیں اور تیاں والے ہو توڑے نال گلے اے نبی شعیب تے پت کوئی نہ کسے پیر دیاں گلاں نہیں لے کسے شیخ الحدیث دیاں گلاں نہیں لے کسے عالم دیاں گلاں نہیں لے کسے بزرگ تے نمازی دیاں گلاں نہیں لے میں تینوں رب تے نبی دی گل پیا سنانا اے نبی شعیب تے پت کوئی نہ پیاں تیاں بکریاں 4 دیاں بھلا نہیں شعیب دا دل کردہ اور چکھے لذتاں اس بہار دیاں پر مشرکاں گل دے آنے اور شانہ سمجھیاں نہیں پرور دیگار دیاں اللہ ذوالجلال نے بیٹیاں دا مقام بڑھایا ہے کہ زیادہ نبیاں اللہ ذوالجلال نے بیٹیاں دا باپ بڑھایا ہے اور بیٹی دی عظمت اللہ دے قرآن دے دلائل نوٹ کردہ جائیں
پہلی دلیل میں تینوں سنا چکیا وَإِذَا بُشِّرَ أَحَدٌ بِالْأُنثَىٰ بیٹیاں والے اور رب دا قرآن کہندا اللہ جنوں بیٹی دے وے اوندے والے اللہ والوں خوش خبریاں آ گئیاں دے اے اوندے والے اللہ والوں خوش خبریاں آ گئیاں نے خوش خبریاں کیویں آئیاں نے اگے جا کے میں تینوں دسنا ہے تھوڑا جہا بس توجہ تے کرنا میرا ساتھ دے گل تے غور تے کر اللہ پاک دے قرآن دی دوسری دلیل تے غور کریں تے بیٹی دی عظمت تے غور کرتا جائی فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات ایک باری سارے محبت نہ اچھی آکھو یار سبحان اللہ اللہ تونوں برکت عطا فرمائے اپنی بیداری دا ثبوت دین لئی ایک باری پھر تھوڑا جے اچھی کہو یار سبحان اللہ میں نا دوستانو دس رہا سی بھی ساؤنڈ تو علاوہ تقریر کرنی ان خطیبہ نو بڑی اوکھی ہے مگر میں تواڈے ماحول نو تواڈے بزرگاں دا بیٹھنا ذوق شوق نو ویکھ کے میں کوشش کر رہا کہ میں اپنی گل چلاواں اپنے معافی ضمیر نو تواڈے سامنے کھول سکاں بیان کر سکاں تواڈی ہوندے واسطے نا تھوڑی جی تسی مینوں تھوڑا جہا ساتھ دے آجے محبت دا اظہار کرے آجے اللہ دی توفیق دے نال میں تانوں قرآن پاک بھی سنانا ہے مدینے والے دیاں حدیثاں بھی سنانیاں نے کو گل انشاءاللہ کسی نتیجے تے بھی لے آنی ہے اللہ پاک دے قرآن تے غور کرنا فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات اللہ فرمانے لوگو مال تے بیٹے تے دنیا دی زینت دے توڑا مال بھی دنیا دی زینت دے تے توڑے بیٹے بھی دنیا دی زینت لے باقی رہن والے صالحات نے باقیات الصالحات مگر حضرت امام عبید بن عمیر اس الفاظ دی تفسیر دے اندر نقل فرمان دے لے پتہ امام عبید بن عمیر ہے کون نے تابعی نے اور وہ امام نے جنہاں نے حدیث پڑھی ہے جنہاں نے تفسیر پڑھی ہے اللہ تا دین پڑھے امی جی عائشہ دے کولو جنہاں نے علم حاصل کیتا ہے میری اور تواڈی ماں اماں جی ام سلمہ دے کولو اور جنہاں نے اللہ تا دین پڑھے ہے حضرت ابو موسیٰ شری دے کولو جنہاں نے اللہ تا دین پڑھے ہے شیر خدا دے کولو جنہاں نے اللہ تا دین پڑھے ہے حضرت عبداللہ بن عمر دے کولو محدثین لکھ دے لے حضرت امام عبید بن عمیر تابعی نے عالم اتنے بڑے نے خطیب اپنے وقت دے اتنے بڑے لے تے نیک بھی بڑے لے زاہد بھی بڑے نے عابد بھی بڑے نے عالم بھی بڑے لے اتنے بڑے عالم نے حضرت امام عبید بن عمیر جدو درس دیا کر دے سانے تے انہاں دا درس انہاں دے استاد حضرت عبداللہ بن عمر جو صحابی نے اور نال انہاں دے استاد نے علم وچ بھی بڑے نے مقام وچ بھی بڑے نے عمر وچ بھی بڑے نے حضرت عبید بن عمیر دا درس سن کے رویا کرتے سانے انہاں دیاں تقریراں سن کے اکھاں گلیاں کرے کرتے سانے اتنے بڑے محدث گزرے نے حضرت امام عبید بن عمیر ازواج مطہرات اور صحابہ کرام دے شاگرد نے وہ لوگوں صالحات مراد نیک بیٹیاں نے اور کل قیامت والے دن جتے تیرے مال نے تیرے کم نہیں آنا اور جتے تیرے بیٹے آنے تیرے کم نہیں آنا اوتھے کل قیامت والے دن کم آن گیاں تے تیریاں بیٹیاں تیرے کم آن گیاں
ਕਿਵੇਂ ਆਉਣਗੀਆਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਅੱਗੇ ਚੱਲ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਣਾ ਹੈ ਕਿਵੇਂ ਆਉਣਗੀਆਂ ਬੇਟੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਕੁਰਾਨ ਦੀ ਤੀਸਰੀ ਦਲੀਲ ਤੇ ਗੌਰ ਕਰਿਆ ਤੇ ਫਰਮਾਇਆ ਲਿल्लाहि मुल्कु समावाति वल अर्ज़ यख़्लुक़ु मा यशा फरमाया लोगो ज़मीन व आसमान दा मालिक मैं अल्लाह वा ज़मीना दा मालिक भी अल्लाह है आसमाना दा मालिक भी बोलो कौन है जिन्हां दा अकीदा है वो बोलो चाहे हौली बोलो मगर ज़रूर बोलो अकीदा तौहीद दी गल आवे ना ते ज़रूर बोलिया करो अपने ईमान दा सबूत दिया करो ज़मीना दा मालिक कौन है हाय हाय सुनिया जे अल्लाह पाक दे कुरान नु दिल लाग यार मैं सुभान अल्लाह दिलों प्याना इन्हां दी मोहब्बत दे लोग आंदे शेर हज़रत जी बहुते पढ़िया दे खुदा दी कसम है मौलाना अब्दुल जब्बार डोगर साहब शेख समीउल्लाह साहब वल्ला तल्ला बिल्ला मेरा सीना ठर जाता है जदों को वहाबी आंदा है कि कुरान रज के पढ़ो कुरान ज़्यादा पढ़िया जे और खुदारा शेरां दा इनकार नहीं मैं आप भी शौक नाल पढ़ना वा सुनना वा मैं सुनन दा भी बड़ा शौकीन हाँ सुनान दा भी बड़ा शौकीन हाँ मगर अपने मिजाज ना बदलो मिजाज कुरान वाले बनाओ मिजाज हदीस वाले बनाओ मिजाज दीन सीखण वाले बनाओ ऐ कल्ला दे चस्किया तू यार थोड़ा जिहा बाहर आओ अज मेरी मिल्लत मेरी कौम मेरी जमात कल्ला दे चस्किया पिछे लग के बदअमल बनती जा रही है नारियां दे शौकीन ने शेरां दे शौकीन ने तर्जां दे शौकीन ने जलसियां दे शौकीन ने मगर सजदियां दे शौकीन नजर नहीं आंदे जिक्र दे शौकीन नजर नहीं आंदे रातां नूं सजदे विच रोवन वाले जवान नजर नहीं आंदे ऐ मियां कुरान दे शौकीन नजर नहीं आंदे कुरान नाल दिल लाओ कुरान नाल मोहब्बत करो आओ दिल ला के कुरान सुने ले फरमाया लिल्लाहि मुल्कु समावाति वल अर्ज़ यख़्लुक़ु मा यशा फरमाया लोगो ज़मीना दा मालिक भी मैं अब आसमाना दा मालिक भी मैं यार मेरे नाल बेदारी दा सबूत दिया जे ओ जिला कसूर ते खतीबां दा इलाका है जिला कसूर ते मौलाना इलाहाबादी दा इलाका है जिला कसूर ते कारी सिबगतुल्ला दा इलाका है जिला कसूर ते कारी हरून यासर दा इलाका है इनायतुल्ला रबानी साहब दा इलाका है ए उलमा ते खतीबां दा इलाका है असी अपने जिले च बह के आने मिसाली जिला कसूर है जिहड़ा वहाबियां नाल नमाजियां नाल उलमा नाल खुतबा नाल जलसे वालियां नाल भरिया पिया है ओए मेरे यारो अपनी फिर बेदारी दा सबूत दिओ ना अपनी रीत नूं कायम रखदे होया बोलो मेरे नाल मोहब्बत दे नाल ज़मीना दा मालिक कौन है माशाअल्लाह बोलो आसमाना दा मालिक कौन है ज़मीन व आसमान दा निज़ाम चलाने वाला कौन है अल्लाह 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 ना कहो बल्कि कहो ज़मीना दा मालिक अल्लाह कल्ला है आसमाना दा मालिक भी अल्लाह कल्ला है अल्लाह कल्ला है ऐ अल्लाह के ना तौहीद नूं एवें किनारे ते खड़ा कर देंदे हो जदों कल्ला आंदे हो फिर सट वजदी है फिर मोर लगदी है आंदे ना तौहीदियां तौहीद सुनांदे रवांगे फिर तौहीद दे बोलिया करो और तौहीद नूं समझिया करो ज़मीना दा मालिक अल्लाह कल्ला है आसमाना दा मालिक अल्लाह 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 कल्ला है अल्लाह कल्ला है अल्लाह कल्ला है और कल्ला मालिक नहीं दे कल्ला बनान वाला ही नहीं दे बल्कि सारे निज़ाम नूं बनान वाला भी अल्लाह है चलान वाला भी हाय हाय बनाने वाला भी अल्लाह है चलाने वाला भी अल्लाह है फिर मेरा दिल करता है मैं तौहीद दी ज़रब लगा जावा अल्लाह करे तेनू तू बेदार होए तेरे दिल विच गल्लां उतर जान और वाह मेरे मौला वाह मेरे अल्लाह सारे जहानां नू पाले ते गल्ला वाह मेरे मौला वाह मेरे अल्लाह
کدے وہابیو میرے نال لفظ اللہ بولو ایتھے ٹھنڈ پہ جائے کھنڈے تکر سینہ ٹھاردا جائے لفظ اللہ بولو اللہ میں اپنی تعریف نہیں کہہ رہا میری کرو سمیع اللہ صاحب دی کرو عبدالجبار صاحب دی کرو میرے کسے خطیب دی کرو میں نا جندہ بندہ ہے نا اوندہ نام لے اوندیاں تعریفاں کر واہ میرے مولا واہ میرے مولا واہ میرے بالو بولو بڑے نہیں بول دے تسی تے بولو میں اکثرانہ بال نہ بولنا آج لگتا ہے بالوں بلانا پینا نال ہے واہ میرے مولا واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہانان پالے تے کلا ہر جملہ سنی تیرے سینے ٹھنڈ پہ جانی ہے مخلوق تیری تیرے تیرازی ہر روز کھاوے پئی روزی تازی پتھر وچ کھاوے کیڑا ہرا تلا واہ میرے مولا واہ میرے اللہ واہ میرے مولا واہ میرے اللہ او مٹی دے وچو زمینداروں او مٹی دے وچو انگوری اگاوے او تھوڑے دانے آندے لکھاں چا بناوے سجن دشمن کھاوے رب دا سجن دشمن کھاوے تے نہ مکے گلا واہ میرے مولا واہ میرے اللہ واہ میرے مولا واہ میرے خدا دی قسمیں توحید دی گل آوے نا بیٹھو صاحب انج دل کرتا ہے بھی بندہ ایتھے ہی ضربہ لاندہ روے واہ میرے مولا واہ میرے اللہ اللہ ذوالجلال دی قسمیں اللہ دی توحید مٹھی ہے نہیں ہے اللہ دی توحید پیاری ہے نہیں ہے میں نو یاد آیا ایک اللہ دا ولی کون ہے اور تیری جماعت دا ولی رب دا بابا جی سعید الفت نام سنے ہیں نا اللہ انہوں دی قبر نو جنت دا باغ بڑھائے اچھی آمین آکھو سردار ریاض صاحب گل سنوا لیجئے بابا جی نے بڑے کمال دے نقشے کیتے نے بڑے کمال دے بابا جی سعید الفت دے توحید دے اللہ دی قسمیں سینے ٹھنڈ پہ جاندی ہے سن کے میرے بابے نے کیا اللہ دی توحید دے کلمہ چکیاں لے کیا اپنے اندر دے اظہار کیتے لے انلے مولا تیری شان عالی نیرالی تو کل جہاناں دا وارث تے والی نبی سارے تیرے اوے درد سوالی تیرے ذمے انہاں دی ہے رکھوالی تو دعاں جہانا دا خالق صداویں اے سارا نظام تو کلا چلاویں اور دعاں جہانا دا خالق صداویں اے سارا نظام تو کلا چلاوے اور کیویں چلاوے واہ بابا الفت تو کڈے پیارے نقشے کھچ گئے ہیں آنلے کسے دا دخل وچ رتی کوئی نہیں کسے دی بھائی والی پتی کوئی نہیں پتہ نہیں کدوں دی تو دنیا بنائی کدوں تو اے مخلوق کھاندی ہے آئی او لکھائی جمے تے لکھائی موئے خزانے تیرے مولا خالی نہ ہوئے او لکھائیں جمے تے لکھائیں موئے خزانے تیرے مولا خالی نہ ہوئے اجے سلسلہ جاری اے جمن مرن دا سوادا گیا نا خدائی کرن دا
اللہ نے للہ ملک السماوات والارض، او کائنات دے لوگو سن لو، زمیناں دا مالک بھی میں ہاں تے آسماناں دا مالک بھی۔ یا اللہ تو کمیں دا مالک ہے؟ فرمایا یخلق ما یشاء، یخلق ما یشاء، میں جیا مالکہ کہ جو میں چاہوا او پیدا ہوندا ہے۔ اسی آنے ہاں انہوں سجدے کر، ان دے اگے سر جھکا، ان دے گل منگیا کر جڑا پیدا کرن تے قادر ہے، چے رب تو علاوہ کو ہو رہے، تیرا حق کے جا انہوں سجدے کر، جا ان دے نا دیاں نظریں نیازاں دے، جا ان دے نا دے چڑھاوے چڑھا، اے جا ان دیاں جلیاں پاپ، جا ان دے نعرے مار، اے جا انہوں معبود من لے، تے جی اللہ تو علاوہ کو پیدا نہیں کر سکتا، زمین و آسمان دا مالک بھی اللہ ہے، تے جو چاہے پیدا بھی اللہ کرتا ہے، پھر یار لڑائی نہیں، نفرت نہیں، کسے دا دل نہیں دکھان دے، اسی آنے آؤ پھر اللہ دی مخلوق تو لڑ چھڑا کے رحمان دے در تے آ جاؤ، توحید والے بن جاؤ، آجو پھر اللہ دے در تے آجو، آجو ذرا بولے، آجو ذرا بولے، آجو، او کیوں رب لالوں بندے آ تو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ فرمایا ہر چیز نو پیدا کرنے والا میں، یا اللہ اے سید پر والے سجے کھبے آئے تیری توحید نو منن والے سوال کر دے لیں، یا اللہ اپنی توحید نو، اپنی ربوبیت نو، وحدانیت نو بیان کر کے بیان کی کرنا چاہنا ہے۔ اللہ فرما دے لیں میں بیٹی دی عظمت بیان کرنا چاہنا، میں بیٹیاں دا مقام بیان کرنا چاہنا۔ فرمایا یا بولے میں یشاء اناسا و یا بولے میں یشاء الذکور، او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء عقیما۔ فرمایا میں چاہاں تے بیٹیاں پیدا کراں، میں چاہاں تے بیٹے پیدا کراں، میں چاہاں تے تیاں پتر اڑا کے دے دیاں، اور میں چاہاں تے حکیم بنا دیاں، حکیم بنا دیاں، یعنی کچھ نہ دیاں، کچھ نہ دیاں، نہ تیاں دیواں نہ پتر دیواں، میری مرضیاں لے۔ یا بولے میں یشاء اناسا، مفسرین لکھ دے لے، محدثین لکھ دے لے، اس مقام تے اللہ ذوالجلال نے پہلے بیٹیاں دا ذکر کر کے بیٹیاں دا مقام بیان کیتا ہے، بیٹیاں دی عظمت بیان کیتی ہے۔ رب نے کدے بیٹیاں نو پہلا نمبر دے کے دسے آئے، اور کدے بیٹے نمبر لے جاندے لے تے کدے بیٹیاں نمبر لے جاندیاں نے، انج کے اور کدے بیٹیاں دی وجہ تو بندے دی پاک گچی ہوندی ہے، بیٹیاں دی وجہ تو نامہ بندہ ہے، بیٹیاں دی وجہ تو بندے دا نام بلند ہو جاندہ ہے، عزتاں ود جاندیاں نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اور کدے کدے رب بیٹیاں دی وجہ تو ہی بندیاں دیاں پگاں اچھیاں کر دیندے نے، بیٹیاں دی وجہ تو ہی اللہ بندیاں دے مقام نو بلند کر دیندے لے۔ بیٹی دا مقام کی ہے، آؤ آمنہ دلال دی زبانی سنے آجے، میرے اور تواڈے پیرو مرشد واری محبت دائے میں اظہار کرے آجے، مٹھا پایا جے مجلس اندر، مدینے والے تے درود پاک پڑھے آجے، سارے پڑھے آجے، چاہے ہوڑی پڑھو پڑھے آجے، سارے تے ضرور پڑھے آجے۔ میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد
ماشاءاللہ ماشاءاللہ ایک واری اور پڑھے آجے اللہ دی قسم ہے درود پاک پڑھے ہیں گناہ معاف ہندے نے درود پاک پڑھے ہیں پریشانیاں دور ہندیاں نے درود پاک پڑھے ہیں اللہ راضی ہندہ جے درود پاک کسرت دنال پڑھن والے نو نبی پاک دیاں زیارتاں تے گوانڈ ملنا ہے میرے اور دوڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا علماء موجود نے آؤ یار میں دونوں حدیثاں دا تحفہ دینا چاہنا بیٹی دی عظمت دے اندر مجمع الزوائد دی روایت آمنہ دلال نے فرمایا لا تکرہ البنات اے لوگوں بیٹیاں تو نفرت نہ کرے لا تکرہ البنات دا ترجمہ کر رہے ہیں عربی کے الفاظ کا معنی بیان کر رہا ہوں لا تکرہ البنات اوے بیٹیاں والے ہو بیٹیاں تو قرائد نہ کرے آجے بیٹیاں پیدا ہون متھے واٹ نہ پایا جے بیٹیاں پیدا ہون چہرے تے پریشانی نہ لے آیا جے بیٹیاں پیدا ہون غم زدہ نہ ہویا جے کیوں میرے نبی نے اگے دلیل دیتی ہے فرمایا فَإِنَّهُنَّ الْمُونِسَاتُ اوے بیٹیاں والے ہو بیٹیاں تو اس وجہ تو نفرت نہ کرے آجے کہ بیٹیاں تے ماں پیانال پیار کنوالیاں نے اوے بیٹیاں تے ماں پیانال محبت کنوالیاں نے اللہ دی قسم سچ فرمایا نہ جگاں دے پیل نے اینا تیرے نال تیرے بیٹے پیار نہیں کرتے اینا تیرے نال تیرے بیٹے محبت نہیں کرتے جنیاں محبتاں اللہ نے تیاں دے دل وچ رکھ دیتیاں نے جنہ پیار رب نے بیٹیاں دے دل وچ رکھ دیتا ہے بندہ ایک نا اپنی بیٹی تے بیٹے نال 3-4 سال دا بیٹا ہے تے ایڈی کوئی بیٹی ہے اے باپ بیٹا ہے تے اپنی اولاد نال یسو پنجو پیا کھیڑ دے یسو پنجو سمجھ دے ہو یسو پنجو پیا کھیڑ دے بیٹے دیاں واریاں آئیاں نا انج کر کے باپ نے ہاتھ کیتے لے تے بیٹے نے چنڈا ماریاں یعنی اپنی واری لئیے باپ نو چنڈا ماریاں لے اللہ دی قسم ویڈیو بڑی وائرل ہوئی تے جدو بیٹی دیاں واریاں آئیاں انج کر کے بیٹی دے اگے باپ نے ہاتھ کیتے لے اوہ بیٹے نالو چھوٹی بیٹی ہے تے بیٹی نے باپ نو چنڈا مارن دی بجائے اے سید پر والے او اللہ دی قسم انج کر کے نا باپ دے ہاتھ پکڑے نے تے چمنا شروع کر دیتا ہے باپ دے ہاتھ پکڑے نے تے بوسے دینے شروع کر دیتے نے تے این کے ہور بڑھ کے باپ دے چہرے تے بوسا دین دی ہے باپ دی پیشانی تے بوسا دین دی ہے میں کیا آواز سونے تیرے فرمانا تو قربان جاواں تو سچ فرمائے اوے نہ بندے نال پیار بیٹے نہیں کر دے جنہ پیار بیٹیاں کر دیاں لے تے تمہیں بیٹیاں نال پیار کریا کر تمہیں نفرت نہ کریا کر او تمہیں بیٹیاں تو نک منہ نہ وٹیا کر دوجی حدیث تے غور کری ادب المفرد دے اندر امام بخاری دی کتاب ادب المفرد ان دے اندر روایت موجود ہے ان جے کئی اسناد دے نال کئی کتب حدیث دے اندر اندے حوالہ جات موجود نے حضرت غالب نے عقبہ بن عامر روایت راوی نے کائنات دے سردار پیغمبر نے فرمایا من کان لہو ثلاث بنات میرے پیغمبر نے فرمایا اللہ جنوں 3 بیٹیاں دے وے اللہ جنوں 3 بیٹیاں دے وے صحابیاں دا وسنتان فرمایا نعم صحابیاں دا واحدہ فرمایا نعم سبحان سبحان صحابی آندہ ہے سونے تسی آندے ہو 3 تیاں 2 ہون تے پھر بھی فرمایا ہاں 2 ہون پھر بھی صحابی آندہ ہے سونے ایک ہوئے فرمایا نام پھر بھی گل ہوئی کیڑی آگے سنے آنجے اگے سنے بیٹی 1 2 نے 3 نے زیادہ نے یعنی کل ایک تو شروع ہوندی ہے پھر جتھے بھی جائے کرنا کی ہے بیٹی دی عظمت سنی
نبوت والی زبان وچوں تینوں سنا رہے ہیں، کوئی اخبار تے ڈائجسٹ تے ناول نہیں، فیس بک دیاں خبراں نہیں۔ میرے پیغمبر نے فرمایا من کان لہو ثلاث بنات، اللہ جنوں 3 بیٹیاں دے فصبر علیہن، پہلا کم کرے صبر کرے، کی کرے؟ صبر کرے۔ صبر کی ہے؟ صبر کنوں آنے لیں؟ صبر کی ہے؟ جملہ سنی درویش دا ترجمہ ایک لفظ میں کر دینا ہے۔ صبر دا معنی ہے اللہ دے فیصلیاں نو دل دی خوشی دے نال مان لینا۔ اللہ تو بیٹا دیتا ہے الحمدللہ، یا اللہ بیٹیاں دیتیاں نہیں، مالکہ جے تو دے کے راضی ہیں بیٹیاں، میں باپ بن کے راضی ہیں، رضیت باللہ ربا، تیری ربوبیت تے میں راضی ہیں، تیرے دین تے راضی ہیں، تیرے نبی تے راضی ہیں۔ اتو آواز آن دی ہے اے ہر گل تے میں نو راضی رکھن والے آ، جدو میرے دربار وچ آئیں گا میں بھی تینو راضی کر دیاں گا۔ کیویں کرانگا گل سنی؟ فرمایا فصبر علیہن۔ میرا اصل نہ میرا دل کردا ہے کہ انج حدیث کھول کے بیان کراں، میں ٹر جاواں، زندگی نال ملاقاتاں پھر ہون یاد تے روے بھی گل سنی کیے، کلا زور ہی نہ لگتا رہے ہیں، مولوی کو جوش آتا رہا، ہمارا زور لگتا رہا، او پٹھانا والی گل ہی نہ بنی رہے۔ میرا دل کردا ہے میں کھولاں گلاں نبی پاک دیاں۔ فرمایا من کان لہو ثلاث بنات فصبر علیہن، فرمایا اللہ جنوں بیٹیاں دے پہلا کم میں صبر کرے، اطعمہن وسقاہن وکساہن، فرمایا او بیٹیاں نو کھلائے، او بیٹیاں نو پلائے، او بیٹیاں نو پہنائے۔ میرا دعویٰ ہے جاؤ کوئی تے حدیث لے آؤ جتے بیٹیاں دے متعلق انج ونڈ آئی ہوئے، کوئی نہیں آئی۔ تے جدو بیٹیاں دیاں واریاں آئیاں نے، جدو تیاں دیاں واریاں آئیاں نے، آمنہ دلال نے کھول کے گلاں کیتیاں نے۔ فرمایا طعمہن، انہوں کھلانا ہے، وسقاہن وکساہن، انہوں پلانا ہے، انہوں پہنانا ہے۔ فرمایا انہاں بیٹیاں دی پتہ ہے تے صبر کر، انہوں کھلایا کر، پلایا کر، پہنایا کر، ملے گا کی انہاں حدیث سنی تیرے ایمان میں تازگی آئے گی۔ فرمایا کن لہو حجابا یوم القیامہ، وفی روایا کن لہو سترا من اللہ، لہو حجاب یوم القیامہ۔ اور ترجمہ سنی لذت آئے گی۔ فرمایا ہے بیٹیاں نے محبت کرنے والے والدین جدو قیامت والے دن اللہ پاک دے دربار میں جان گے، قیامت دے دن سختیاں بڑیاں ہونگیاں، گرمیاں بڑیاں ہونگیاں، اللہ جلال میں جون گے۔ قرآن کہندہ ہے جہنم ہی سامنے آ جائے گی، اللہ ذوالجلال جلال میں چاہ جان گے، اللہ غصے چاہ جان گے، میدان حشر لگ جائے گا۔ کئی لوگ تے کہن گے اللہ، ابن حبان میں یہ روایت موجود ہے، لوگ کہن گے اللہ قیامت وچوں کڈ لے، ساڈے فیصلے کر کے جے سانو جہنم دا بالن بنا دے، قیامت دیاں سختیاں کم کر دے، قیامت دے عذاب کٹا دے۔ تے میرے پیغمبر فرماندے نے اے بیٹیاں دے ماں پے آن گے، اللہ ذوالجلال انہاں بیٹیاں دی محبت دی وجہ تو انہاں دے اور قیامت دے درمیان انہاں بیٹیاں دی وجہ تو پردہ کر دین گے۔ پردے دا کی معنی ہے ادھر قیامت دے عذاب نے، ادھر اللہ انہوں سیڑ تے کر کے قیامت دے ہر عذاب تو محفوظ فرما لین گے۔ اذا بشرا احدم بالانثى، قرآن اندر بیٹیاں پیدا ہون تے خوشخبریاں نے۔ پاجی خوشخبری ہے کہ قیامت دے دن لوگ تڑپ دیتے ترستے پہ ہون گے، اللہ بیٹیاں دے ماں پیانو بیٹیاں دی وجہ تو قیامت دے ہر عذاب تو بچا لین گے۔ دوجی حدیث کن لہو سترا من النار
آ پردہ لگا ہے پرلی سائڈ تے ہو گیا نا ممبر بھی محراب بھی کوئی شے نہیں نہ ہونا نظر پی آندی ادھر میرے ولے تکو میرے پیغمبر نے فرمایا اللہ اینا دے بیٹیاں دے ماں پیاں دی گل ہو رہی ہے اللہ اینا دے اور جہنم دے درمیان بھی بیٹیاں دی محبت دی وجہ تو پردے کر دین گے یعنی جہنم تو ہی بچا لین گے قیامت دے عذاباں تو ہی بچا لین گے مسلم دی حدیث سنی فرمایا من کن لو سلاس بنات یوبیہن ویرحمہن ویکفلہن وعجبت لہو الجنت البتہ وعجبت لہو الجنت البتہ بتہ اے لفظ بتہ تو انہوں سنانا ہے توڑے سینے ٹھنڈ پہ جانی ہے نبی پاک نے فرمایا اللہ ذوالجلال جنہوں 3 بیٹیاں دے وے او اینا بیٹیاں نو جگہ دے وے او اینا بیٹیاں نو مکان دے وے رہائش دے وے او اینا بیٹیاں دی تعلیم و تربیت دا فکر کرے اینا بیٹیاں دی کفالت کرے اینا بیٹیاں تے رحم کرے فرمایا اللہ ایسے ماں پیاں تے جنت نو واجب کر دین دلے اور واجب کے لیے الفاظ تو یہ تھے کہ واجبت لہو الجنہ جنت واجب ہو گئی پوچھو مولانا عبدالجوار صاحب نو شیخ سمیع اللہ صاحب نو علماء دوستانو اہل علم لوگانو گلت مکمل ہے واجبت لہو الجنہ گلت مکمل ہے نبی پاک فرما دیتا ہے شک کوئی نہیں پر میرے پیغمبر نے اگے مور لائی ہے اگے میرے پیغمبر نے تیرے دل دا وہم بھی ختم کیتا ہے شک بھی ختم کیتا ہے کمیں کیتا ہے فرمایا واجبت لہو الجنت البتہ بتہ دا معنی ہے اللہ جنت نہیں اللہ جنت دینی ہے نہیں بلکہ رب نے ضرور جنت دینی ہے ضرور جنت دینی ہے شک وچ نہیں پینا بیٹیاں تے رحم کر بیٹیاں دی کفالت کر بیٹیاں دی تربیت کر اللہ تینوں ضرور جنتی بنا دین گے ضرور جنتی بنا دین گے مسلم دی حدیث سنیاں دے کائنات دے سردار پیغمبر جناب محمد میری گل سمجھ آ رہی ہے سارے انو کو آدھا گھنٹہ اور لا لوں پھر میں اللہ تنوں برکت عطا فرمائے نبی پاک دی حدیث سنے ہیں مسلم دی حدیث ہے فرمایا من آلج کمال ہے یار اللہ تھوڑی محبت قبول فرمائے پہ اللہ اکبر اللہ حدیثاں سن کے پیسے دین آلے ہو تو آڑی محبت دا شکریہ ہیں شیران تے قوم روپیے دین دیئے ایک قرآن و حدیث تے میں نا ترغیب دے طور تے گل دا کو رنگ اور نہ بنا جایا جے میں تو اوورال گل کرن لگے ہاں تمام علماء اور جلسیاں دی جدو کو عالم حدیثاں پڑھے تے قرآن پڑھے نا ان دی خدمت بہتا کریا کرو تاکہ انہوں نے پتہ لگ جائے قرآن بہتا پڑھے ہاں خدمت بہتی ہوندی ہے حدیثاں بہتیاں پڑھے ہاں خدمت بہتی ہوندی تاکہ ساڑھے اسٹیج تے کسرت دنال قرآن حدیث آ جاوے شاید ساڑھے اسٹیج تے تقریراں اور موضوع اور عنوان معروف سن ہن بڑی معذرت دنال شعر ہی مشہور نے اور گل کو نہیں گل ترک ہے میں نو پتہ ہے کئی باری یہ جملے منہ چوں نکلے نہ دا خمیازہ بھگتنا پیندا مگر گل حقیقت ہے قرآن و حدیث والے آندے خادم بنو آج اہل علم تواڈی خدمت تو معروف نے تے اپنا فن بخا کے لی جان والے مالدار بن گئے اہل علم ویکھدے نے تواڈے منہ ولے کہ ساڑیاں لوڑاں کنا پوریاں کرنیاں نے کیونکہ تواڈے انہاں علماء دیاں اللہ ذوالجلال نے نسبتاں جو تواڈے نال چا جوڑیاں نے نسبتاں جو تواڈے نال جوڑیاں نے خدا را اہل علم علماء دی قدر کرو اے نیک عالم نو پڑھے لکھے عالم نو تجھی خدمت کرو گے انہیں کی کرنا ہے چاچا جی بہتا تو بہتا کو کتاب لے آکے مطالعہ ہی کرے گا فائدہ تے پھر بھی تو آنو ہی ہونا ہے کوئی چنگا سوٹ لے لے تے جمعہ ہی پڑھائے گا نا لوگ تے کنجریاں تے کاپیاں سٹی جاندے جے
خدا دی قسم ہے میں ویڈیو ویکھی 1000 والی بندہ کاپی کڑدا اینڈ سٹ دیندا ہے پھر کڑدا اینڈ سٹ دیندا ہے او جنی دیر کلپ چلدا رہے او 1000 والی ہی سٹدا رہا ہے اے تہاڈی قسمت نو سلام ہے کئیاں دا کنجراں تے لگدا جے تہاڈا انہاں نیک لوگاں تے لگدا جے تہاڈا محراب و منبر دے وارثاں تے لگدا ہے جندا عالماں تے لگدا ہے شکر کرو اے میاں نبی پاک نے فرمایا جن نال محبت تے انجام ہوندے نالے کنجریاں تے سٹن والے کنجریاں نال اٹھیں گا عالماں نال محبت کرن والے قیامت نو تیرا انجام بھی اللہ انہاں نال ہی کرے گا اللہ علماء دی قدر دی توفیق عطا فرمائے مسلم دی حدیث سنے جے آمنہ دے لال نے فرمایا کائنات دے سردار پیغمبر نے فرمایا لگتا ہے تھوڑا منہ مٹھا کروانا پینا ہے تھوڑا جہا ماحول بنائیے تو انہوں نبی پاک دی حدیث سنانی ہے تے بابے سمسام دی نا چاچا جی کہہ رہے سن بابا سمسام سنایا جے بابے سمسام دی ایک بڑی معرفت والی گل جڑی ساڑھے عقیدے دی گل ہے وہ کریے تاکہ تھوڑے چہرے ہیں تے تھوڑی جی رونق اور آ جائے بابا جی آنے مٹھی جئی بولی جمدے اے کناوچ بہ گئی باز شکاری وانگو دلانو لے گئی اے سالان دے پینڈے کر دناوچ تے گئی طالب ہزاراں کر گئے سیر اسمان دی چوک وسیندی ڈٹھی مدنی سلطان دی میرے پیغمبر نے فرمایا منال جاریتینی حتی تبلغا جا یوم القیامتی انا واہو ادھر ویکھیا جی حدیث دا ترجمہ ہے وَعَظَمَّا صَابِعَ اینڈ میرے پیغمبر نے انگڑا بلند کی دیاں لے میرے نبی نے فرمایا ہے اللہ پاک نے جنہوں 2 بیٹیاں دی دیاں لے حتی تبلغا او بیٹیاں دے گھر جوان ہویاں لے انہیں بیٹیاں دی تربیت کی دی ہے بیٹیاں نو دین سکھایا ہے بیٹیاں نو علم سکھایا ہے ادب سکھایا ہے پردہ سکھایا ہے حیا سکھایا ہے بیٹیاں والے ہو بیٹیاں نال محبت کرنی ہے مگر بیٹیاں نو بے دین نہیں بنانا بیٹیاں دی محبت دے اندر غلوف نہیں کرنا بیٹیاں دی محبت ہوئے چاہ کے او بے پردہ پھرنتے چپ نہیں کرنی اے اونا نو 50,000 دے کواریاں بیٹیاں نو موبائل نہیں لے کے دینے بیٹیاں نو فلم ڈرامے اندر شکین نہیں بنن دینا انہاں بیٹیاں نو قرآن پڑھانا ہے انہاں بیٹیاں نو حدیث پڑھانی ہے انہاں بیٹیاں نو سورہ مریم پڑھانی ہے انہاں بیٹیاں نو شعیب نبی دیاں بیٹیاں دا کردار پڑھانا ہے انہاں بیٹیاں نو ازواج مطہرات دے کردار سنانے لے انہاں بیٹیاں نو پیغمبر دیاں بیٹیاں دی سیرت پڑھانی ہے انہاں بیٹیاں نو ماں ام سلمہ دا کردار سنانا ہے انہاں بیٹیاں نو ماں ام ایمن دا کردار سنانا ہے انہاں بیٹیاں نو ماں خولا دا کردار پڑھانا ہے انہاں بیٹیاں نو نمازی بنانا ہے انہاں بیٹیاں نو نیک بنانا ہے اور میں کہ جملہ دیواں تیرے سینے وچ ٹھنڈ پہ جائے بیٹیاں نیک بنا نیک بنا نیک بنا اللہ دی قسم ہے تیرے تے اوکھا ویلا جائے گا تہجد دے لے جدو تیری کنواری بیٹی با پردہ بیٹی نیک بیٹی تہجد دے لے اٹھ کے تیرے حق وچ ہاتھ چکے گی دن بعد وچ چڑھے گا اللہ دن چڑھن تو پہلے تیری مشکل آسان فرما دیں گے تیاں نو موبائل دیتی ہیں گل نہیں بڑھ لی بیٹی کی عظمت کا ہرگز یہ مانا نہیں کہ تیری بیٹی کی تربیت نہ ہو وہ بے پردہ پھرے اس کے ہاتھ میں موبائل ہو اور وہ لوگوں کے ساتھ چیٹنگ کرے یہ محبت نہیں ہے یہ دشمنی ہے محبت دے کہ تو بیٹی دی ایسی تربیت کر ایسے صالحین لوگانو بیٹیاں دے دے ایسے مدارس دے اندر جتھے میری باحیا عالمہ فاضلہ بیٹیاں ماواں
قرآن حدیث حیا پڑھا رہی ہیں تاکہ تیری بیٹی دی کلو آن والی زندگی بھی اللہ مبارک بنا دے وے، اللہ انہوں اولاد دے وے تے ان دی اولاد بھی نیک بن جائے، ماں نیک ہوئے تے اللہ 7 نسلہ نیک بنا دیندہ ہے۔ بیٹیاں دی محبت ہے بھی رنگے کہ بیٹیاں نو دین دینا ہے، حیا دینا ہے، قرآن دینا ہے، تہجد دینی ہے، اور بیٹیاں نو سنوار تے جمعرات دا روزہ دینا ہے، بیٹیاں نو شراک دا شکین بنانا ہے۔ اللہ اللہ سنی گل سنی، میرے پیغمبر نے فرمایا منالا جاریتینی حتی تبلغا، رب جنوں بیٹیاں دیتیاں نے بیٹیاں دے گھر جوان ہویاں نے، جا یوم القیامت انا وہوا وازمہ سابعہ، این میرے ادھر ویکھے این میرے پیغمبر نے انگلاں بلند کیتیاں نے، فرمایا جڑا بیٹیاں دی تربیت کرے، بیٹیاں نال پیار کرے، او بیٹیاں دا باپ کل قیامت والے دن میرے نال، نبی پاک فرما رہے نے میرے نال انج کھڑا ہوئے گا جویں ہاتھ دیاں 2 انگلیاں کٹھیاں نے۔ خدا دی قسم میں کائنات دی شاہی قربان کر دیا محمد کریم دی ایک زیارت تے، صحابہ جانا دے گئے سن سرکار نو ویکھن دی خاطر، تم بیٹیاں نال محبت کر، کیوں؟ آمنہ دے لال نو اللہ ذوالجلال نے 4 بیٹیاں دیتیاں نے، میرا نبی بھی بیٹیاں دا باپ ہے، تم ہی بیٹیاں دا باپ ہے، اللہ قیامت نو تینو نبی پاک دی رفاقت تے صحبت عطا فرما دیں گے۔ مسلم دی ایک اور حدیث سنے آجے، میرے اور دوڑے پاک پیغمبر دے گھر ایک بی بی آئی جندے نال ہوندیاں 2 یتیم بچیاں، بیوہ عورت آئی ہے، مستدرک حاکم میں غالباً یہ روایت موجود ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے قیامت دا دن ہونا ہے، ایک بی بی اللہ دے دربار وچ آئے گی، اللہ دے سامنے اس بی بی دا نامہ اعمال آئے گا تے نامہ اعمال وچ لکھے ہے کہ جوانی اندر بی بی بیوہ ہو گئی، انہیں اپنا ایمان حیا ہر چیز بچا کے رکھی، عزت بچا کے رکھی، محنتاں مزدوریاں کر کر کے اپنے یتیم بچیاں نو پال دی رہی ہے۔ آمنہ دے لال فرماندے نے، اللہ فرمان کے بی بی تیرا کوئی حساب کتاب کوئی نہیں، تو جڑی اپنے بچیاں دی پرورش کر کے آئی ہیں، بچیاں دی پرورش کر کے آئی ہیں، جا جنت دے دروازے تے کول کھڑی ہو جا، جدو میرا نبی جائے گا دروازہ کھلوائے گا تے کھل جائے گا، جا میری بندی تمہیں جنت دے اندر دو داخل ہو جائے، جنت میں داخل ہو جائے۔ آئی بی بی آئی دے 2 یتیم بچیاں، مسلم دی حدیث، آگے نے اماں جی دا کنڈا کھڑکا ہے، اماں جی نے آواز دی دی ہے کون؟ امی عائشہ جی میں ایک بیوہ عورتاں تے میرے نال میریاں یتیم بچیاں نے، آج محنت مزدوریاں نہیں ملیاں، میریاں بچیاں بھکھیاں نے تے میں آمنہ دے لال دے گھر لے آئیاں، میریاں بچیاں نو بھوک لگی ہے، کچھ کھان نو دیو۔ امی عائشہ گل سنی، امی عائشہ فرمان دیاں نے میں گھر وچ نظرہ ماری ہوں، گھر کیڑا ہے؟ ماں بین بیتی و ممبری روزت من ریاض الجنہ، گھر ہوئے جنہوں رب نے جنت بنا چھڑے آئے، گھر کیڑا ہے؟ امی عائشہ دا اجرا ہے، گھر کندہ ہے؟ نبیاں دے امام تے سلطان دا گھر ہے، پر منظر کی ہے؟ امی عائشہ فرمان دیاں نے میں گھر نظرہ ماریاں، ساڑھے گھر ویچ کھانو شاہی کوئی نہیں، ساڑھے گھر ویچ کھانو شاہی کوئی نہیں۔ اللہ دی قسم ہے بخاری ویچ لکھے ہے میرے نبی دے چلیاں ویچ مہینہ آگ نہیں سی بڑھیا کر دی،
مہینہ مہینہ آمنہ دے لال دے چلے اگ نہیں سی بڑھیا کر دی. میں آج دے اس نوجوان تے بزرگ نو ایک گل دسنا چاہنا اور جڑا سہریاں افطاریاں مرضی دیاں کر سکتا ہے تے روزے نہ رکھے تو اس پیغمبر دا کلمہ پڑھے جن دے گھر مہینہ مہینہ چلے اگ نہیں سی بڑھ دی. مہینہ مہینہ میرے پیغمبر اصل پتہ گل کی ہے تسی آگو کہ نبی پاک دے گھر دے معاملہ ابن ماجہ دے اندر حدیث ہے اللہ نے سونے جے آکھے تے اوہ پہاڑ سونا بنا کے تیرے نال ٹور دیا تے بخاری وچ حدیث ہے آقا نے اللہ مینوں اینا ہی کوئی دیں جن نال میں تے میری آل زندہ رہ سکیے بہتے مال دی لوڑ ہی کوئی. اصل پتہ گل کی ہے گل ایک بڑی معرفت والی میرا بابا سمجھا گیا بڑی سمجھ آئے گی. اے دنیا اندر تنگی دے تے خاص پیارے یارا اے دنیا اندر تنگی دے تے خاص پیارے یارا اور کافر مشرک ظالم فاسق تے کرتے نہیں عیش بہارا تے بابا جی سید الفتح نے اے تے رب دیاں مرضیاں نے کی مرضیاں نے اور کدے گزر مطابق بھی بہت مشکل کدے اگے برتانو دے چھڑنا ہے اور نان دے تے چاندی دی چھاپ کدرے کدے سونا گل پانو دے چھڑنا ہے اور کدے ٹاکیاں پاٹیاں گل اندر کدے ریشم ہنڈانو دے چھڑنا ہے اور دل کرے پیغمبر نو روگ لاوے تندرستی پھرانو دے چھڑنا ہے اور تندرست جے کسے نو رب رکھے نہیں کر کوئی اس نو بیمار سکتا غلط آخ دینے اور جھوٹ بول دینے کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکتا اے تے اللہ پاک دیاں مرضیاں نے اور کئیاں نو رب اتنا دے تے بس بس کرنا زبان لو کئیاں نو رب کچھ نہیں دیندہ ایویں جان جہانو کار کائنات سردار پیمبر دائیں امی جی فرما دیاں لیں میں کار نظرہ ماریاں کھانو چیزی کوئی نہیں ملی جے میں ویکھے تے صرف 3 کھجوراں پئیاں نے اماں جی آندیاں نے میں وہ 3 کھجوراں چک کے اس بی بی نو دے دیتی ہیں ساڑھے کرانچ سارا کچھ پہ اسی عشر چور بن گئے زکاة چور بن گئے صدقے دے متعلق بخیل بن گئے او وہابی بخیل بن گئے جڑے وہابی نو پچھو اچھی آمین کیوں آنا ہے اللہ صحابہ آنے لیں اچھا میں کیا پیرن اور پیر کیوں ملانا ہے اللہ صحابہ نے پیرن اور پیر ملایا ہے صحابہ رفع الیدین کیتی ہے صحابہ آمین آندے سن صحابہ سینے تے ہاتھ بندے سن ٹھیک ہے تیرا عقیدہ اوہی ہے جڑا صحابہ ورگا ہے میں پوچھنا چاہنا تیریاں سخاوتہ صحابہ ورگیاں کیوں نہیں کلی نماز وچی صحابہ نے سخاوت وچ صحابہ کوئی نہیں
کوئی ایک صحابی وکھاؤ جڑا عشر چور ہوئے زکات چور ہوئے اج دے ہزاراں وہابی مال تے سپ بن کے بیٹھے نے نہ زکات دیندے نے نہ عشر دیندے نے بڑے بڑے حاجی نمازی مولویاں دا اس معاملے چ بیڑا دا تے کھڑا اسی تے بخیل بن گئے اور سن لو نبی پاک نے فرمایا بخیل رب تو بھی دور ہے اللہ دی رحمت تو بھی دور ہے اللہ دی جنت تو بھی دور جے فرمایا بخیل تے جہنم دے نیڑے سخی اللہ دے بھی نیڑے سخی اللہ دی رحمت دے بھی نیڑے سخی اللہ دی جنت دے بھی نیڑے سخاوت ایسا عمل ہے نبی پاک نے فرمایا اللہ بندے دے ایمان نو ویکھدا ہے کئی واری بندہ اللہ دی رضا لی ایک کھجور صدقہ کردا ہے اللہ ان دے بدلے اپنے بندے نو جنت دا ٹکٹ عطا فرما دیندے نے سخی بنو بخل چھڑ دیو اے دنیا دا مال ایتھے ہی رہ جانا جے بڑے بڑے بنگلیاں کوٹھیاں جداداں دے مالک او اج قبری وچ پینے انہاں دا ہور کو کھاندا پھردا ہے میرے نبی نے فرمایا تیرا مال ہوئے جڑا کھا لے ہنڈا لے ورت لے مکان کوٹھی کھان پین دوجہ تیرا مال نہیں دوجہ تے تیرے وارثاں دا ہے یا پھر تیرا او مال ہے جڑا تو اللہ دے نام تے اگاں کمیٹی پا چھڑی ہے جڑا رب نو دے دیتے صدقہ کر دیتے زکات تے عشر تے صدقات اصل تواڈی میری نیکی ہے اصل میرا تواڈا مال ہوئے جڑا قیامت نو کام آنا ہے آ جڑا جوڑنے پہن تے وارثاں کھانا ہے میں ایسے وارث بھی ویکھے نے اور میاں بنان والا باپ لکھاں کروڑا بنا گیا تے پتراں نو باپ دی ٹھیری بھول گئی میرے پاک پیغمبر دے گھر تین کھجورانے لو جی یہ حدیث سنا کے گل مکائیے میرے پیغمبر نے فرمایا اما جی عائشہ نے تین کھجوراں چکی ہیں اس مانو دے دیتیاں لیں اس بی بی نے ایک کھجور جلدی دے نال بیٹیاں دے منہ وچ پا دیتی ہے ایک کھجور اپنے منہ وچ پائی ہے تے بیٹیاں ہیں یتیم بچیاں پتہ نہیں کدوں دیاں بھکیاں سن انہاں نے جلدی نال کھجور چبا کے تے ماں نو کہندیاں نے نہیں امی آ کھجور بھی سانو دے دے تے ماں نے اپنے منہ دا لقمہ کٹے ان دے دو ٹکڑے کیتے لے ادھی ادھی کھجور اپنے منہ وچوں کٹ کے تے بیٹیاں دے منہ وچ پا دیتی ہے سید پور دے یارو جوانو میں کیا کرنا اے رب نے جگرا ماں دا بنایا ہے یا انہاں بڑھیاں بابیاں دا بنایا ہے اور جڑے اپنے منہ دے لقمے کٹ کے تیرے منہ وچ پا دینے ایداں تے آپ پرانے کپڑے پانتے تینو نوے لے کے دینے آپ پرانیاں جتیاں تے تینو نویاں جتیاں پہنانے اور آپ چٹنیاں نہ روٹیاں کھانتے تینو کڑائیاں کھوا دینے اور آپ ہانڈی چٹ کے ماں روٹی کھاوے تے بوٹیاں ساریاں تینو کھوا دے اے جگرا رب نے ماں دا بنا ہے ہائے اے جگرا رب نے باپ دا بنا ہے آج جس ماں پہ تو شاپر لکا لکا کے اندر لے جانا ہے اے ماں پہ تو نہ نفرت کرے کروے نہ تیری خاطر بڑی قربانیاں دیتیاں نہیں جنہ دے جیوں دے لیں اے قدر کر لو نہیں تے پوچھو میرے ورگے درویشانوں اے جنہ نو باپ نو ملن لی قبرستان جانا پہندہ ہے جنہ دے باپ قبران دیاں ڈیریاں پہلے اج باپ دے چہرے نو ترسنے اج باپ دے سینے تے سر لان نو ترسنے اج باپ دے ہاتھ چمن نو دل ترسدا ہے اج باپ دیاں زیارتاں نو اکھاں ترس دیاں لے اس لیے مینوں یاد آیا مبلغ اسلام خطیب پاکستان ہے استاد محترم مولانا عبدالرزاق طاہر حافظہ اللہ فرمایا کر دلے اے لگ آن بہارا ویچ گلشن مکھ باغ دیوال پر تاون نہیں آواز مارنی نہیں کسے ماوانگ آواز مارنی نہیں کسے باپ وانگو اے سونے اللہ دی قسم ہے جدو باپ ساتھ مار دے جڑی سینے ٹھنڈ پیندی سی
دنیا دیاں لکھاں نعمتاں نال وی او سکون نہیں ملدا۔ میں مولوی بن گیا تے میرا باپ نے مینوں عثمان دی جگہ تے نا پہلے شانی آندا سی، پھر عثمان آکھن لگ پیا تے میرا باپ پھر مینوں آکھے قاری صاحب، تے اللہ گواہ ہے مولانا عبدالجبار صاحب میں باپ دے پیر کٹن لگ پیا تے میں کہا ابا جی تسی مینوں قاری صاحب نہ آکھے، تسی جدو عثمان کہندے جے نا یا شانی کہندے جے نا او جڑی ایتھے ٹھنڈ پیندی ہے او قاری صاحب وچ کوئی نہیں۔ تے جنہاں دے گھراں وچ رونقاں ٹر گئیاں نے انہاں نوں پوچھو، جنہاں دے ہے قدر کرو، جنہاں دے ہے نے قدر کرو، حیا کرو، محبت کرو۔ واللہ بڑیاں جذباتی گلاں نے بیان کرنیاں اوکھیاں ہو جاندیاں نے، میں گل بس اگلی کر دیاں۔ جذبات قابو اندر نہیں رہ جاندے جدوں تہجد گزار بابے دیاں یاداں آ جان۔ ماں نے کھجوراں منہ وچوں لقمے کڈ کے بیٹیاں نے منہ وچ پا دتے۔ امی عائشہ صدیقہ منظر ویکھ رہی ہیں تے ویکھ کے رو پئیاں۔ بخاری میں لکھا ہے امی جی رونے لگ گئی، بی بی ڈر گئی، میرے پاک پیغمبر قدرتی آ گئے۔ آقا نے ویکھے میری عائش رو رہی ہے، 2 منٹ نے بھائی، عائشہ رو رہی ہے، میرے پیغمبر فرماندے نے نی میری عائش کی گل ہے، نی میری حمیرہ کی گل ہے، پیاری عائشہ کیوں رو رہی ہیں؟ سید عائشہ عرض کر دیا نے محبوبہ اینک بی بی آئی، میں کھجوراں دیتی ہیں، ایک نے بیٹیاں نو دیتی ہے کھجور، ماں منہ پا لئی تے بیٹیاں نے منگی ہے، ماں نے منہ چو کٹ کے لقمہ 2 ٹکڑے کر کے آپ صبر کیتا ہے تے بیٹیاں نو کھوا دیتا ہے۔ میرے پیغمبر نے 2 باتیں ارشاد فرمائی، امام مسلم نے 2 میں نقل کی دیا لے۔ میرے پیغمبر نے ایک بات فرمائی ہے، فرمایا نہیں میری عائش اس ماں نے بیٹیاں تے رحم کیتا ہے، اللہ ذوالجلال نے اس ماں تے بیٹیاں دی وجہ تو رحم کر دیتا ہے۔ اور دوجے الفاظ میرے پیغمبر نے فرمایا ان اللہ قد اوجب لہا بی الجنت او اعتق بیا من النار۔ فرمایا نہیں میری عائش جس ماں نے ان بیٹیاں دی خاطر اند کر کے قربانیاں دیتیاں نے تے پھر میں بھی اللہ دا پیغمبر فرما رہے ہیں اللہ نے اس بی بی تے بیٹیاں دی محبت دی وجہ تو جہنم دی آگ حرام کر دیتی ہے تے جنت نو واجب فرما دیتا ہے۔ اللہ کو دعا ہے مولا کریم اپنی رحمت دے نال سانو اپنیاں بیٹیاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے، تربیت کرن دی توفیق عطا فرمائے۔ عرشاں والا رحمان بھائی حافظ محمد سفیان بلوچ صاحب نو اللہ نے بیٹیاں 3 دیتیاں نے، اللہ نے دیاں بیٹیاں نو نیک بنا دے، انہاں دے بیٹے نو دل دی تکلیف ہے، اللہ اس بچے نو مکمل شفا عطا فرما دے، انہاں دے بزرگاں نو اللہ جنت عطا فرما دے۔ تسی جنہیں تشریف لے آئے ہو اللہ تھوڑے سارے دے مال جان اولاد اندر برکتہ فرمائے، تھوڑے فوت شدگان نو اللہ جنت عطا فرما دے، تھوڑے بیماران نو اللہ شفا عطا فرما دے، دعا فرما دے پہ اللہ